قبول ہے، جو ہونا عشق مصطفیٰ وہ زندگی فضول ہے، سیدی مرشدی یا نبی یا نبی، سیدی مرشدی یا نبی یا نبی، لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ نوجوان جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا، خلیفہ معتصم باللہ نے امام احمد بن حنبل نو جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا، آپ نو جڑیاں بیڑیاں پہنائیاں گئیاں او بیڑیاں دا وزن آپ دے جسم نالوں بھی زیادہ سی، پر بابا انہاں بیڑیاں نو کدیاں تے چک کے لئی جاندا ہے۔ کوڑے مارن والے نو حکم ہویا کوڑا مار، انہیں پہلا کوڑا ماریا، امام احمد بن حنبل دی آواز آئی، فرمایا اللہ اکبر، انہیں دوسرا کوڑا ماریا، فرمایا سبحان اللہ، انہیں تیسرا کوڑا ماریا، فرمایا قرآن کلام اللہ۔ سویرے اٹھ دیں جڑے بندے نے فیس بک دی زیارت کرنی ہوئے انہوں قرآن پڑھن دی تے قرآن دی زیارت دی توفیق تے نہیں نہ ہوندی۔ ساڑھے بڑے اٹھ دے سن تے پہلے قرآن دی زیارت کر دے سن، اسی اٹھنے تے پہلے فیس بک دی زیارت کرنے ہیں نا، تے سانوں کی پتہ ہوئے یہودی تو ہین کر دینے پے کرن، عیسائی تو ہین کر دینے قرآن دی پے کرن، سانوں کی لگے مولوی ہیں نا عبادت کر، مولوی ہیں نا ریلیاں کڈن والے، مولوی ہیں تقریرہ کرن والے، اے مولویاں دا کام ہے۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافعی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات، آج پاکستان دی حکومت دی طرف تو یوم تقدیس قرآن منایا جا رہے ہیں۔ جس طرح کہ آپ احباب نو تمام نو خبر ہے کہ سویڈن دے اندر ایک غیر مسلم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین متین دی اور حضور علیہ السلام دے قرآن دی بے ادبی اور گستاخی کرتے ہوئے حکومتی اجازت دے نال اور عدالتی اجازت دے نال قرآن مجید نو جلا کے تے قرآن پاک دی توہین کی تھی، جس کی وجہ تو عالم اسلام سراپا احتجاج ہے اور مطالبہ کی تجارے کہ سویڈن حکومت اس بات معذرت بھی کرے اور آئندہ تمام یورپین ممالک اور تمام یہود و ہنود اور نصارہ اس بات تو طائب ہو کے مسلمانہ نے عالم کو معافی بھی منگن اور ادباس دے ایسے قانون پاس کیتے جامن کہ آئندہ ایسی کوئی حرکت نہ کیتی جائے۔ تو آئندہ خطبہ جمعۃ المبارک قرآن مجید فرقان حمید دی عظمت اور دی حفاظت دی حوالہ نالے، تحفظ قرآن اور عظمت قرآن مجید دی حوالہ نالے۔ گرامی قدر حضرات، ویسے تو ہر مسلمان جڑا رسول عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے وہ محافظ قرآن ہے، اسی سارے قرآن مجید اور صاحب قرآن دی عزت دی حفاظت کرنے والے ہیں، مگر قرآن مجید فرقان حمید اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ پروردگار عالم نے ارشاد فرمایا کہ اسا ہی اس قرآن اس ذکر نو نازل فرمایا اور اسی ہی دی حفاظت کرنے والے ہیں۔ قرآن مجید فرقان حمید تو پہلے بھی 3 کتابہ اللہ کریم نے آسمانی نازل فرمائیا، زبور، تورات، انجیل، مگر انہاں کتابہ دے بارے اللہ کریم نے انہاں دی حفاظت دا ذمہ نہیں لیا، اور آج انہاں کتابہ دے اندر تحریفات ہو گئیاں، انہاں تبدیل کر دیتا گیا، مفہوم بھی بدل دیتے گئے اور الفاظ بھی بدل دیتے گئے، مگر 15 صدیاں گزر گئیاں قرآن مجید فرقان حمید دی زیر نو کو زبر تو زبر نو زیر نہ کر سکیا، کیونکہ یہ حفاظت دی ذمہ داریاں عرشاں والے خدا نے آپ لے لیاں۔ قرآن مجید فرقان حمید اندر ہی اللہ نے قرآن مجید متعلق فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، فرمایا اے او کتاب ہے جدے وچ ریب کوئی نہیں، شک کوئی نہیں، اور سارے متقین واسطے ہدایت بن کے آئی، ادے وچ ریب نہیں،
کیونکہ جٹ محمد نازل ہوئی اس محمد وچ عیب نہیں، اس مصطفیٰ چ بھی عیب نہیں، تے قرآن جڑی کتاب نازل ہوئی اس کتاب وچ بھی عیب نہیں، کوئی شک نہیں۔ قرآن اللہ دا کلام ہے، قرآن مجید فرقان حمید 1500 سال تو لے کے اج تک اپنی تبانیاں دے نال روشن ہے تے سینیاں نو روشن کر رہے ہے۔ اللہ نے انہاں پاکیزہ سینیاں دا انتخاب کیتا قرآن دی حفاظت واسطے جڑے اج بھی حافظ قرآن ہے، 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے۔ ہر سال مسلمانہ نے عالم تراویح دے اندر رمضان المبارک دے ماہ مکرم دے اندر قرآن پڑھ دے بھی نے اور سن دے بھی نے۔ مدرسہ لسانیہ انوار القرآن دی طرح دنیا چ لکھاں مدارس ایسے نے جڑے بچوں نو حافظ قرآن بنا رہے، صبح تو لے کے شام تائی اور شام تو لے کے صبح فجر تک دنیا دے ہر کونے چ قرآن پڑھیا جا رہا اور ساڈے تے بابیاں دیاں قبراں تے قرآن پڑھیا جاندا ہے۔ جڑے قرآن دیا حفاظتہ کر کے قبراں چ چلے گئے انہاں دیاں قبراں تے اج بھی قرآن پڑھیا جا رہا۔ گرامی قدر حضرات، آج مسلمانہ نے عالم پورے دنیا دے اندر احتجاج کر کے تے دسنا چاہتے ہیں کہ اسی نبی پاک دا کلمہ پڑھنے والے، اسی سارے مجاہد قرآن تے حافظ قرآن تے محافظ قرآن، اسی سارے تحفظ قرآن واسطے اپنی جاناں بھی قربان کر سکنے ہیں۔ وہ جڑا نبی دے نام تے جان دے سکتا ہے وہ نبی دے نام تے جان لے بھی سکتا ہے۔ گرامی قدر حضرات، غیر مسلمان تے قرآن تے صاحب قرآن دی توہین کر دیتی، مگر اسا مسلمانہ واسطے بھی لمحہ فکری آئے کیا انہاں دی اتنی جرأت نصرانیاں دی تے یہودیاں دی ہے سی کہ اس آدھے قرآن تے صاحب قرآن رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن؟ ایمان ساڈے کمزور ہیں۔ او بھی وقت انہاں یہودیاں دیکھیا کہ جدو ماما اپنے بچیاں نو یورپ دے اندر کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جاوے گا، ایتے سبحان اللہ کہنی سی۔ او دور بھی اسلام دا دیکھیا جدو یہودی ماما اپنے بچیاں نو کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جائے گا، اتنا خوف یہودیاں دے سینے اندر مسلمانہ دا سی کہ ماما صلاح الدین ایوبی دا نام لے کے اپنے بچیاں نو ڈران دیا سن۔ اور صلاح الدین ایوبی نے منو تے توہانو اج دے مسلمانوں نو پیغام دیتا سی۔ صدیاں پہلے صلاح الدین ایوبی کو پوچھیا گیا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا؟ آپ نے فرمایا منو اے تے نہیں پتا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا، مگر منو اے پتا اسلام دی حفاظت جدو ہوئے گی تلوار دے نال ہی ہوئے گی۔ تو مسلمانہ نے جدو دی تلوار چھوڑ دیتی، انہاں یہودیاں تے نصرانیاں نو اتنی اوقات ہوگی کہ قرآن مجید نو جلاون، رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن۔ آج پھر مسلمانوں نے ایک صلاح الدین ایوبی دی ضرورت ہے، آج پھر ایک محمود غزنوی دی ضرورت ہے، آج اسلام پھر کسے محمد بن قاسم نو آوازہ پہ دیتا ہے۔ گرامی قدر حضرات، آج مسلمانوں نے اپنی غیرت ایمانی دا ثبوت دینا پوے گا۔ اسی سارے انہاں یہودیاں تے نصرانیاں تے عیسائیاں دیاں ساریاں پروڈکٹس دا بائیکاٹ کر کے اور ہر مسلمان اپنے اپنے طور تے اپنی استطاعت دے مطابق احتجاج ریکارڈ کرواوے، اور اسی حکومت پاکستان کو بھی مطالبہ کرانگے سویڈن دے سفیر نو ملک بدر کیتا جاوے، انہوں پاکستان وچوں نکالیا جاوے اور ہر طرح دا انہاں رابطہ ختم کیتا جاوے۔ رازق کل بھی رب سی، رازق آج بھی رب ہے، اسی کسی کو لے کے نہیں کھاندے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والا مسلمان اللہ تے توکل کر دے۔ گرامی قدر حضرات کدے او بھی دور سی اے مسلمانہ کو ادھار لے کے کھاندے سن۔ آج مسلمانہ نے اپنی حالت اتنی پست کر لئی کہ ساڑھے قرآن تے صاحب قرآن دی توہین کرن۔ آئیے حاضرین محتشم، میں ایک پیغام بھی دینا چاہنا کہ نال نال مسلمانہ نے عالم نو وہ پیغام یاد کروانا چاہنا جڑا قرآن نے سانو قرآن مجید دی عظمت دے حوالے نہ دسیا۔ میاں محمد بخش نے فرمایا سی زیراں زبراں شدہ مداں شان تیری وچ آئیاں، آما لوگاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں۔
آدم چشتی مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے، ظہوری مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے، تے میاں محمد بخش دا ایک شعر ایک پاسے، کہ آپ نے فرمایا زیراں زبراں شدہ مداں سب شان و تیری وچ آئیاں، اما لوکاں خبر نہ کائی خاصا رمضاں پائیاں۔ آئیے میں تو انہوں قرآن وچو قرآن دی عظمت سناواں، آخو سبحان اللہ تے پڑھیے قرآن بھائی، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آج جڑا گھروں ارادہ کر کے آیا کہ میں نبی دے قرآن دا محافظ بن کے چلے او بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ فرمایا کملی والے بڑی برکت والی ذات جنہیں اپنے یار دے قرآن نازل فرمایا، فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ فرمایا جنہیں اپنے یار دے فرق کرنے والی کتاب ایک قرآن نازل فرمایا تاکہ میرا یار سارے عالمین ڈر سنانے والا بن جائے۔ اللہ نے قرآن دے وچ قرآن دی شانہ بیان فرمایا، فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ پروردگار نے فرمایا کملی والے آؤ اسا تو آڑے تے کتاب نازل فرمائی جڑی ہر چیز دا بیان کر دیئے، فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ۔ فرمایا ہر خشک تے تر چیز دا ذکر اس قرآن دے اندر، فرمایا کُلُّ صغیر وَكَبِيرٍ مُسْتَطَرٍ۔ اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز اس قرآن دے اندر اللہ نے مقدموں کا دیتی، فرمایا کُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ اللہ نے رجا فرمایا سارا کچھ قرآن میں چھے، سارا کچھ قرآن میں چھے، نوجوان سارا کچھ قرآن میں چھے، قرآن محمد سینے سارا کچھ قرآن میں چھے۔ کون بولو سبحان اللہ۔ امام احمد بن حنبل کو لے کے بابا آیا، کیا لگا لجپال میں جوان ساتھ اللہ نے میں بیٹی عطا کی تھی تے میرے کو اللہ نے دولت بھی بڑی عطا کی تھی تے میں منت مان لئی سخنا سکھ لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی تو بیٹی دی شادی کرانگا تے بیٹی نو جہیز ساری کائنات تے دو جہاں دی دولت دے وانگا۔ آج میری بیٹی جوان ہو گئی، جدو بیٹی پیدا ہوئی سی میرے ورگا امیر کوئی نہیں تے آج میرے ورگا غریب کوئی نہیں۔ ہون بیٹی دی شادی دا ویلا ہے تے جہیز ساری کائنات دی دولت دینی ہے تے کی دے وہاں۔ فرمایا جا بابا بیٹی نو جہیز رب دا قرآن دے دے، سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے، کیونکہ رب قرآن چے فرماتا کلن فی کتاب مبین، سارا کچھ قرآن چے، سارا کچھ قرآن چے، کو سمجھن والا ہوئے تے صحیح۔ امام غزالی رحمت اللہ علیہ کو لے کے بندہ آکے کہنے لگا حضور سائنس کہن دی ہے کہ ستارے حرکت کر دینے تے ستارے گھوم دینے، زمین بھی گھوم دیئے، سورج بھی گھوم رہے، چاند بھی گھوم رہے، مریخ عطار و زحل سارے ستارے پہ گھوم دینے۔ اے بھی سائنس کہن دی ہے کہ اے سجدے بھی گھوم دینے تے اس طرح بھی گھوم دینے، یعنی دو طرح اپنے مدارے چ گھوم دینے تے قرآن چ کلن فی فلقی یسبحون کہہ کے اللہ نے ستاریاں دی سدھی چال دا ذکر تے فرمایا ہے، پر قرآن چ ستاریاں دی الٹی چال دا ذکر کوئی نہیں۔ تے حضور
یہ قرآن جو تسی کہتے ہو سارا کچھ ہے سیدھی چال دا ذکر ہے الٹی دا کوئی نہیں. آپ نے ارشاد فرمایا تو قرآن نو سمجھے ہی نہیں. فرمایا جڑی آیت تو پڑھیے اے دے وچ الٹی چال دا بھی ذکر ہے تے سیدھی دا بھی ذکر ہے. انہیں پوچھا کیویں؟ فرمایا کلن فی فلک. اینو ادھروں پڑھیے پھر بھی کلن فی فلک بندا ہے, ادھروں پڑھیے پھر بھی کلن فی فلک بندا ہے. فرمایا ایسے آیت جو ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے الٹی چال دا بھی ذکر ہے. پتہ چلیا سارا کچھ ہی قرآن وچے, سارا کچھ قرآن وچے. گرامی قدر حضرات زمین تے آسمان دی ہر چیز دا ذکر اللہ نے قرآن وچ فرما دیتا. گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید نو کون بدل سکدا تے کون اس قرآن دی توہین کر سکدا؟ بڑے بڑے کافر آئے, ابو جہل نو بھی عتبہ تے عتیبہ, شیبہ, ابو لہب, اخنس بن شریک, امیہ بن خلف, بڑے بڑے کافرانوں آئی تے مانسی. وہ کہندے سن اسی عربی بڑی سونی بولنے ہاں تے قرآن بھی عربی ہے نا, اسی قرآن دی مثل بنا کے لے آواں گے. اے محمد جڑا قرآن پڑھ دے, جڑا اے کلام پڑھ دے, اے تا اسی بھی بنا سکنے ہاں, اے بھی عربی اسی بھی عربی. اللہ نے فرمایا چلو انج کرنے ہیں نا, پھر ایک چیلنج نہ کر لئیے. اللہ نے وہ چیلنج فرمایا 15 صدیاں پہلے پڑھا قرآن. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. یار ہو روچا بولو سبحان اللہ. جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. پروردگار نے ارشاد فرمایا او میرے یار دی ریساں کرنے والے, اللہ نے ارشاد فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین. اللہ نے رجا فرمایا جاؤ اپنے سارے مددگار لے آؤ. اللہ نے رجا فرمایا فاتو بسورۃ من مثلہ, فرمایا قرآن دی چھوٹی تو چھوٹی سورت دی مثل بنا کے لے آؤ. نوجوانوں سارے نے سر توڑ کوششاں کر لیا, کوئی قرآن دی ایک آیت بھی بنا سکیا. وہ بھی عربی سن, قرآن بھی عربی سی. پتہ چلے آؤ قرآن عربی آنل نہیں آندا. ابو جہل نو بھی عربی آندی, ابو لہب نو بھی عربی آندی ہے, پر انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی. بلال نو حبشی ہو کے قرآن دی سمجھ آئی. ایک گلہ فضل دیا نا انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی. بلال حبشی ہو کے قرآن دی سمجھ آ گئی. معلوم ہویا کہ رب دے فضل نال ہوندا ہے, او دے کرم نال ہوندا ہے. میں کتاب اچ پڑھیا کہ عرب دا ایک بہت بڑا شاعر, بہت بڑا شاعر, سارے شاعراں دا مکے دے اندر استاد گنیا جاندا سی. اللہ دی توحید تے ایمان رکھدا سی. انہیں جب دیکھا کہ میری ساری قوم بت پرستی کر دیئے, انہیں مکہ چھوڑیا تے آؤ ایک پہاڑ دی غار اچ جا کے تے انہیں ڈیرے لگا لے, اللہ اللہ کرنی شروع کر دیتی. مکے دے سارے او دے شاگرد کٹھے ہو کے تے غار دے باہر بیٹھ کے آواز دے کے کہنے لگے استاد جی اگر تسا غار چ ڈیرے لگا لے تے سانو شاعری کون سکھاوے گا, اسی کدی شاگردی کران گے, ساڈے شعراں دی اصلاح کون کرے گا؟ انہیں اندروں جواب دیتا کہ بیٹا تسی روزانہ شعر لکھ کے لے کے آیا کرو تے تسی غار وچ کاغذ تے یا کسی چیز تے لکھ کے چمڑے چ سٹ دیا کرو, میں او دی اصلاح کر کے باہر سٹ دیا کراں گا. اس طرح پڑھاں گے میرے سامنے کوئی نہ آوے, میں بت پرستاں دے سامنے نہیں جانا. او دے شاگرداں نے روزانہ شعر تے غزل لکھ کے تے غار دے اندر اپنی غزل نو لکھ کے سٹنا, انہیں او دی اصلاح کر دینی. گرامی قدر حضرات وقت گزرتا جا رہا جدو اللہ نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی نا, پڑھا سورۃ الکوثر. اے میں پتہ کیوں سناوا لگا, اللہ نے فرمایا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ. اے جڑی تا دے نیچے دو زیراں نے نا, ایک
قلت دے معنی دے دیا اللہ فرماتا فاتو بسورت من مثلہی فرمایا سب تو چھوٹی سورت مثل بنا کے لے آؤ تو سب تو چھوٹی سورت انا آتیناک الکوثر سورت الکوثر سب تو چھوٹی سورت اللہ فرمایا بڑیاں چھوڑو سورہ بقرہ بہت بڑی سورت ہے نا اللہ فرمایا کسی چھوٹی سورت ورگی سورت بنا کے لے آؤ اور 1500 سال تو قرآن دا چیلنج ہے 1500 سال تو چیلنج ہے کوئی قرآن دی مثل ایک لفظ نہ بنا سکیا ایک حرف نہ بنا سکیا کیوں انسان دی بنائی چیز دا انسان کچھ نہ کچھ کر سکتا ہے او دا کوئی نہ کوئی انسان ڈپلیکیٹ بنا کے لیا سکتا ہے ایک نے جہاز بنایا دوسرے نے راکٹ بنا لیا ایک نے راکٹ بنایا دوسرے نے میزائل بنا لیا ایک نے میزائل بنایا انہیں ایٹم بم بنا لیا کسی نے کار بنائی دوسرے نے ٹرک بنا دیتا کسی جہاز بنا دیتا سارے نے کسی نہ کسی دی کاپی کر کے بنا لیا کیوں انسانہ نے بنایا سی نا تے سب کچھ بنا سکتے نے پر ایک مچھر دا پر ٹوٹ جائے کوئی لگا نہیں سکتا کہ انسانہ دیا بڑیاں چیزاں دی مثال ہو سکتی ہے رب دی بنائی دی مثال نہیں ہو سکتی انہوں نے اپنیاں کتابہ دیا تحریفاں کر لیاں پر رب دا قرآن سی نا قرآن سی اللہ نے فرمایا لے آؤ کوئی دی مثال کوئی کاپی دے کر کے لے آؤ کوئی ایک سورت ہی بنا کے لے آؤ اللہ فرمایا کوئی ایک آیت ہی بنا کے لے آؤ گرامی قدر حضرات ان او دے شاگرداں نے نا سورت الکوثر لکھی پڑھئے قرآن نوجوانوں دے سورج جڑے ویلے سورۃ الکوثر نازل ہوئی اللہ نے فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر نوجوانوں اتنا آیتاں دے شاگرد نے لکھیاں انہیں لے کے گار دے اندر سٹیاں آواز دے کے کہنے لگا استاد جی میں 3 مصرے لکھ کے لے کے آیا استاد جی دی ربائی بنانی ہے 4 مصرے پورے کرنے مینوں چوتھا مصرا نہیں آ رہا وزن تے پورا نہیں اتر رہا کہنے لگا استاد جی یہ چوتھا مصرا لکھ دیا جے میں 3 دے مصرے لے کے آیا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر انہیں واپس کاغذ سٹیا شاگرد نے کھول کے بیکھیا اوپر لکھیا سی انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر ما هذا قول البشر انہیں چوتھا مصرع لے کے بھیجا ما ھذا قول البشر اے بندے دا کلام ہے ہی نہیں سنی ماں دا پتر بولے سبحان اللہ اے بندے دا کلام ہے ہی نہیں انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر ما ھذا قول البشر اے دے مخالفن بھی مننا پہ گیا مخالفین بھی مننا پہ گیا کہ قرآن دی مثال نہیں بن سکتی نہ کوئی قرآن دی مثال بنا سکیا نہ کوئی مصطفیٰ صاحب قرآن دی مثال آ سکیا گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب کتاب یوں نازل فرما دیتی فرمایا تبارک الذی نزل الفرقان اے فرق کرنے والی کتاب ہے اے فرق کر دیں دی اپنے تے بیگانے دا پڑھا قرآن کدے کدے جو فرق کر دے قرآن وچو آج قرآن دی شان سنی جاؤ نا میں نال نال اس بات قرآن پڑھیا کہ قرآن اپنی شانہ آپ بیان کر دے کوئی مننے نہ مننے گرامی قدر حضرات رب نے قرآن دی شانہ اتنی بلند کر دیتیاں ساڑھا نکا نکا بچہ قرآن مجید محافظ بھی ہے تے حافظ بھی ہے میں کتاب اج پڑھیا اللہ نے ایک دن فرشتہ نے فرمایا جاؤ زمین نو برباد کر کے آ جاؤ عذاب کر دو سورے فرشتے عذاب لے کے زمین تے آئے تھے اللہ نے تھوڑی دیر بعد فرمایا واپس آ جاؤ یا اللہ کیوں اللہ فرمایا بڑے تو ستے نے پر وہ جڑے چھوٹے چھوٹے بچے صبح صبح پہ پڑھ دے رہے نا انہاں چھوٹے دی وجہ تو میں بڑیاں دے گناہ معاف فرما دیتے ہیں
ساڈے چھوٹے چھوٹے بچے صبح اٹھ کے جدو قرآن پڑھ دے بڑے ستے ہوندے تے انہاں دے صدقے رب بڑیاں دے گناہ معاف کری جاندا ایتھے ہر بچہ حافظ قرآن ہر بچہ محافظ قرآن ہے سنیے قرآن کادے چ فرق کردا ہے انہاں نو تکلیف کی ہے یہودیاں نو انہاں نصرانیاں نو تکلیف کی ہے اے کیوں کدے قرآن تے صاحب قرآن دی توہین کر دے اصل تکلیف کی ہے او میں دساں اللہ نے قرآن چ دا بیان فرمایا اللہ نے رجا فرمایا وما یستوی الاحیاء اللہ نے رشا فرمایا جی میں زندہ تے مردہ کدے برابر نہیں ہو سکتے اللہ نے رشا فرمایا وما یستوی الاعمی والبصیر اللہ نے فرمایا جی میں انا تے سجاکھا برابر نہیں ہو سکتے کدھرے رب نے رشا فرمایا قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون فرمایا عالم تے جاہل کدے برابر نہیں ہو سکتا اللہ نے رجا فرمایا لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ اللہ نے فرمایا جنتی تے دوزخی کدے برابر نہیں ہو سکتے انج ایمان والا تے یہودی تے عیسائی تے مشرک کدے برابر نہیں ہو سکتے کہ میں زندہ تے مردہ برابر نہیں ہو سکتے کہ میں دھوپ تے چھاں برابر نہیں ہو سکتے کہ میں اندھیرا تے اجالا برابر نہیں ہو سکتا ایمان والا تے مشرک تے برابر نہیں ہو سکتا انہاں نوں پتہ نہ اسی مسلمان دی برابری کر سکنے نہ اسی قرآن دیاں برابریاں کر سکنے آئے دن تو ہی نہ کر کے ساڑھے دل پہ دکھاں دینے اسی بھی یہی کہنے اے دین نبی دا اج بانگ یتیمان روے پہ کرلاوے کہ ہووے کوئی عمر بہادر کہ روے نو گل لاوے رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا حکمران گزرے ہندوستان دے اندر بہت بڑا حکمران بڑا معروف ہے تاریخ دے اندر رنجیت سنگھ انہیں ایک مرتبہ اپنی ساری کبینہ بلا لی تے دربار جو بلا کے تو انہیں آکھیا کہ میرا ارادہ ہے کسی طریقے مسلمانہ دا قرآن بدل دئیے ادھے وچ تحریف کریے انہیں آکھیا ادھر والی صورت ادھر کر دیو ادھر والی صورت ادھر کر دیو ادھر دی آیت ادھر کر دیو ادھر والی آیت ادھر کر دیو زیرہ دیاں زبران دیاں پیشاں بنا دینے رنجیت سنگھ نے جدو انہا آکھیا نا ایک وڈیرا جب بابا اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا تو چلا ہو گیا ابو جال کو عربی ہو کے تے قرآن نہیں بدلیا کرا کہرے کو پنجابی ہو کے کیویں بدلیا جانا انہیں آگیا جے بدل بھی لویں تے ورکیاں تو بدل لویں گا تے آپ سینیاں جو کون بدلے گا سینیاں جو کون بدلے گا کیونکہ دیا حفاظت دیا ذمہ داریاں عرشہ والے خدا نے آپ لیاں ہارون رشید بادشاہ دا پتر مامون رشید او دے دربار دے اندر ایک یہودی آیا تھے انہیں بڑی علمی گفتگو کی تھی مامون رشید نے انہوں آکھیا کہ تو اتنا صاحب علم ہے تو اسلام قبول نہیں ہو کیوں نہیں کر لیندہ اتنا تو سمجھدار ہے عقل ماندے اللہ نے تینوں صورت بھی بڑی حسین عطا کی تھی آواز بھی سونی ہے علم بھی بڑھائے اللہ نے تینوں صاحب کلام بھی بنائے صاحب بصیرت بھی ہے اسلام کیوں نہیں قبول کر لیتا وہ کہنے لگا نہیں کہ نہیں میرے واسطے میرے باپ تے دادے دا دین ہی ٹھیک ہے چلا گیا ایک سال دے بعد آیا تے مامون رشید دربار وچ انہیں نبی پاک دا کلمہ پڑھیا نالے مسلمان ہو گیا اٹھ کے انہیں قرآن تے صاحب قرآن تے اسلام دی عظمت دے اوتے بڑی سونی تقریر فرمائی مامون رشید بڑا حیران ہو کے کہنے لگا کہ میں تینوں پچھلے سال اسلام دی دعوت دیتی تو میری دعوت قبول نہ کی تھی اسلام قبول نہ کی تھا آج تو کلمہ بھی پڑھ کے آیا اسلام تے قرآن تے کملی والد شان جو تقریر بھی کی تھی وجہ کی ہوئی کہنے لگا بادشاہ تو میں نے آکھا سی کہ میں بڑا بصیرت والا تے بڑی عقل والا
تے میں اسلام کیوں نہیں قبول کردا؟ کہندا کہ ایک دن مینوں بیٹھے خیال آیا کہ میں آزما کے دیکھاں کہ کیڑا دین سچا ہے تے اپنی اصل حالت تے کیڑا دین ہے۔ وہ کہندا میں تورات دے 3 نسخے لے، 3 نسخے یعنی 3 تورات دی کتاباں لیاں، انہاں 3 کتاباں نوں میں علیحدہ علیحدہ تحریف کر کے تے میں انہاں وچ تبدیلی کر دیتی۔ کہنے لگا میں پکڑ کے نہ تے یہودیاں دے کنیسہ دے اندر عبادت خانے چ گیا تے انہاں دے وڈے عالماں نوں میں آکھیا کہ اے میں تورات دے 3 نسخے لے کے آیا نو خرید لو۔ کہندا انہاں خرید لے۔ کہندا پھر میں انجیل دے 3 نسخے لے تے او دے چ تبدیلیاں کر کے تے میں عیسائیاں دے پادری کول گرج چ گیا، میں مختلف پادریاں نو او عیسائیاں دے او انجیل دے نسخے بیچ دیتے، انہاں بھی خرید لے۔ کہنے لگا پھر میں قرآن دے 3 نسخے لے تے میں انہاں چ تبدیلی کر کے نہ تے مسلمانہ دے مدرسے گیا تے میں انہاں نے آکھیا قرآن خرید لو، انہاں آکھیا ٹھہر جو پہلے چیک کر لئیے، نکا جا بچہ بلا کے آکھیا ذرا چیک تے کر، انہیں آکھیا جی یہ ٹھیک نہیں، اے نہیں ٹھیک پوچھیا کیوں؟ اوکھے میں حافظ قرآن میں قرآن پڑھ کے بیکھے انہیں بیچ بڑیاں تبدیلیاں کیتیاں، کہندہ میں نو سمجھ آگئی کہ دین سچا ہے، او جنہ دے چھوٹے چھوٹے بچے حافظ قرآن تے محافظ قرآن ہے، اے دین سچا ہے۔ حضرت امام یحییٰ فرماندے نے میں مکہ شریف گیا، توجہ ہے میرے کل، یہ میرے بڑے پرانے بیلی چودھری ہاتھ صاحب تشریف لے آئے نے تے وہ اس واسطے اگے آگے نے کہ انہوں نے پتا کہ میں ناراض ہاں تے تو کہ لیٹ آئے نے تو میں سمجھ گیا بہرحال بسم اللہ تشریف رکھو۔ حضرت امام یحییٰ کو پوچھا گیا، یحییٰ بن اقسم آپ کو پوچھا گیا کہ حضور یہ واقعہ مامور الرشید دربار سے گزرے ہے، انہوں نے فرمایا بالکل ٹھیک گزرے ہے۔ حضور کیوں؟ ان توجہ میرے بات رکھا جدرا میرے بات توجہ رکھو۔ پوچھا کیوں؟ آپ نے فرمایا جدو آئی نا تورات انجیل تے زبور دیواری تے اللہ نے قرآن مجید فرمایا بِمَسْتُحْفِظُوا مِن کتاب اللہ، اللہ نے فرمایا کہ اساں انہاں دی ڈیوٹی لگا دیتی کہ اپنی اپنی کتاباں دی حفاظت کرو، او یہودیو اپنی زبور تے تورات دی حفاظت کرو تے عیسائیو اپنی انجیل دی حفاظت کرو۔ فرمایا انہاں دیاں ڈیوٹیاں علماء دیاں سن کہ اپنی کتاباں دی حفاظت کرن، او تبدیل ہو گئیاں تے جدو آئی نا قرآن دی واری اللہ نے رجا فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ نے فرمایا اس قرآن ایسا ہی نازل فرمایا، اسی اس قرآن دیا حفاظت کرنے والے ہیں۔ اللہ نے قرآن نازل بھی آپ فرمایا، یہ دیا حفاظت بھی آپ کردائے۔ میں تے اکثر پڑھیا کرنا وا یہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، ہن جیدے جیدے واسطے ہاتھ کھڑا کر لوے، ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن۔ تو یہ نہ سنگیا سی صاحب نے شیر پڑھیا، او میں پہلے قرآن دی دلیل دیواں۔ اللہ نے رجا فرمایا وکیلہ یا ربی اللہ اولئک قوم لا یؤمنون انہ لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی ترجمہ کر کے دیکھ لو یہ بند ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، ساڑھے نبی دی زبان ساڑھے۔ ایک منٹ پڑھنا تے نہ پڑھنا تے اپنے نصیب ہے نا، قرآن تے اساں کدے سال چ بھی ایک باری نہیں پڑھیا ہے نا، ہن نہیں تساں بولنا۔ سویرے اٹھ دے جڑے بندے نے فیس بک دی زیارت کرنی ہوئے انہوں قرآن پڑھن دی تے قرآن دی زیارت دی توفیق تے نہیں نہ ہوندی۔ ساڑھے بڑے اٹھ دے سن تے پہلے قرآن دی زیارت کر دے سن، اسی اٹھنے تے پہلے فیس بک دی زیارت کرنے ہیں نا، تے سانوں کی پتہ ہوئے یہودی توہین کر دینے پے کرن، عیسائی توہین کر دینے قرآن دی پے کرن، سانوں کی لگے مولوی ہیں نا حفاظت کر، مولوی ہیں نا، مولوی ہیں نا ریلیاں کڈن والے، مولوی ہیں تقریرہ کرن والے، اے مولویاں دا کام ہے۔
کیوں؟ اس واسطے کہ اسا قرآن نو سمجھے ہی نہیں تے صاحب قرآن نو سمجھے ہی نہیں، اسا کلمے دی قدر کیتی ہی نہیں۔ کیوں؟ سانو جمدی ماں دی گودی چ قرآن تے کلمہ مل گیا، اسا کی قدر کیتی؟ پوچھ انہاں کولوں وہ جنہاں نو 100 کوڑا ایک دن وجدا سی، پوچھیا گیا کیوں؟ آکھیا بادشاہ کہندا قرآن مخلوق ہے، تے امام احمد بن حنبل فرماتے ہیں ہڈیاں باقی رہ جان، گوشت سارا اتر جائے، پر میں پھر بھی کہنا قرآن مخلوق نہیں، قرآن رب دا کلام ہے۔ قرآن مخلوق نہیں، رب پوچھو نہ کلو قرآن دی قدر، پوچھو نہ کلو قرآن دی قدر۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جس جگہ فوت ہوئے سن نا، توجہ میرے وال کرے ادھر، جس مقام تے آپ دی روح قبض ہوئی سی نا امام ابو حنیفہ دی، اس مقام تے حضرت امام ابو حنیفہ نے 60 سال 7000 مرتبہ قرآن مجید پڑھیا سی، 7000 مرتبہ۔ اس مقام تے آپ نے قرآن مجید پڑھیا سی جتھے آپ دا وصال تے انتقال ہویا سی۔ سانو تے زندگی چ ایک مرتبہ بھی پڑھن دی توفیق نہیں نا، انہاں 7000 مرتبہ قرآن زندگی چ پڑھیا، 7000 مرتبہ۔ میری ملت دے نوجوانوں، اچھا پڑھنا قرآن تے ہورے نصیبہ چ ہے کہ نہیں، جلہ سارے دے نصیبہ چ کرے کہ اے تے پڑھ لئیے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے نہیں سمجھے تے ہور آسان پنجابی چ کر کے عرض کرا، اے توتا رکھیا ہوندا کہ یہ لوگا گھر وچ توتا جن پنجابی چ رات ہوتا کہندے نے، او انساناں دی طرح گلاں کردے، اونوں جیڑی گل سکھائیے اوہی کردا، کلمہ سکھا دیے کلمہ پڑھ دے، درود سکھا دیے درود پڑھ دے، السلام علیکم کہہ دیے تے او السلام علیکم دا جوابی وعلیکم السلام کہندا ہے، یعنی او توتا انساناں وانگو گلاں کردا ہے تے لوگوں نوں بڑا مہنگا خرید کے گھر پال دے نے تے پیار کردے نے۔ کیوں؟ کیونکہ او ساڈے ورگیاں گلاں کردا ہے، او جڑا ساڈے جیاں گلاں کرے او سانوں سوہنا لگدا ہے، جڑا محمد ورگیاں گلاں کرے قرآن پڑھے رب نو بڑا سونا لگدا ہے، کیونکہ قرآن میرے نبی دی بولی دا نا ہے نا، قرآن ساڑھے نبی دی بولی دا نا ہے نا۔ انہیں پڑھئے رال کے کنے کنے پڑھنا ہاتھ کھڑا کرے، نصیبہ والا سارے نو دعوت نہیں، انہیں سارے مل کے میرے نال پڑھئے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، اے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، کسے ہوری دا بیان چنگا لگدائی نہیں، ہوری دا بیان چنگا، انہوں میں تو آڈی آواز سنی ہے کسے ہوری جنہوں نہیں لگ دو بولے کسے ہوری دا بیان چنگا لگ دائی نہیں، ہاتھ کھڑے کر کے سارے لڑا کے ایک باری بولو ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، کسے ہوری دا بیان چنگا لگ دائی نہیں، کسے ہوری دا بیان چنگا لگ دائی نہیں، دل نبی دے نظارے کھولو راج دائی نہیں، سونا اے ہو جایا جاگ وچوں لاب دائی نہیں۔ نوجوانوں اللہ نے قرآن دیا شانہ بیان فرمایا، فرمایا اِلَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، کدھر رب نے ارشاد فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان، اللہ نے فرمایا او رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا، عرض کی دیا لقدوں پڑھایا، فرمایا علم القرآن خلق الانسان، فرمایا انسان بعد چ پڑھایا بنایا، محمد نے قرآن پہلے پڑھایا۔ میں تے تو اجے دنیا تے آئے نہیں، دنیا بنی نہیں، اللہ فرماندہ الرحمن علم القرآن خلق الانسان، اللہ فرماندہ الرحمن جنہیں یارنوں اودوں قرآن پڑھایا جدوں انسان اجے بنایا ہی نہیں۔ کون قرآن نو چینج کرے، کون قرآن دی تحریف کرے، کون قرآن مجید نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے قرآن نو کون تبدیل کر دیا کوشش کرے۔ میری ملت دے نوجوانوں، اسلام تے ایک او بھی دور آیا سی
خلیفہ مامون الرشید نے آکھا کہ قرآن یہ اللہ دا کلام نہیں، یہ مخلوق ہے۔ انہیں سارے علماء کٹھے کر لے، مشائخ کٹھے کر لیتے، اپنی تلوار اس طرح کر کے نیامی چو باہر نکال کے انہیں آکھا دسو قرآن مخلوق ہے کہ کلام ہے؟ سارے تلوار تو ڈر گئے، سارے چپ کر گئے۔ کئیاں نے آکھا ہاں جی تسی ٹھیک کہہ رہے ہو، مختلف الفاظ بول کے جان چھڑا کے جا رہے۔ ایک بابا اٹھ کے کھلوتا، اس بابے دا نام سی حضرت امام احمد بن حنبل۔ اٹھ کے نہ تے آپ نے بادشاہ دے سامنے آپ نے فرمایا نا نا اے رب دا کلام ہے، مخلوق نہیں، تو کہ مخلوق بعد چ پیدا ہوئی، رب دا قرآن تے ازلی ہے۔ آپ نے فرمایا اے کلام اللہ اے مخلوق نہیں۔ خلق قرآن دا بہت بڑا فتنہ اسلام دے وچ گرامی قدر حضرات جدو بغداد چ پیدا ہو گیا نا، ایک بابا پورے زمانے چ اڑیا تے دا ناسی امام احمد بن حنبل۔ آپ فرماتے ہیں جدو میں نے قیدی کر کے لے کے جا رہے نا تے رستے چ کہ میں نے ڈاکو ملیا تے میرے کاننے چ کہن لگا اڑیا رہی گل تے کہن لگا بابا اپنی گل تو پیچھے نہ ہٹی، قیامت دے دن اسا سارے تیرے پیچھے جانا ہے، یہ تو ہٹ گیا نا آج نبی دی ساری امت پھسل جائے گی، کیونکہ وقت دا امام پھسل جائے نا۔ امام ابو حنیفہ جا رہے تھے، بارش ہو رہی تھے، چکڑ بڑا تے ایک چھوٹا جا بچہ بھی آپ دے آگے آگے جا رہے تھے۔ آپ بچہ سمجھ کے فرماتے نے بیٹا ذرا پاؤں دبا کے رکھی کدھر پھسل نہ جاویں، تے نکا جا بچہ مڑ کے کہندا ہے میں پھسل گیا خیر ہے نہ کلہ ہی پھسلنا ہے، سونیا کدھر تو نہ پھسل جاویں ساری قوم پھسل جاوے گی، کدھر تو نہ پھسل جاویں ساری قوم پھسل جاوے گی، راہبر تے رہنما پھسل جاوان ساری قوم پھسل جاندی ہے۔ او دا استقامت دے نال اپنے پاؤں تے کھڑا ہونا راہبر تے رہنما دا بڑا ضروری ہوندا ہے۔ ایک بابا اڑیا او دا ناس امام احمد بن حنبل، بادشاہ نے آکھیا کوڑے ماراں گا، فرمایا جدو مارے تے گنتی نہ کری، اچھا بولو سبحان اللہ۔ او جڑے بابے نے پھر حفاظت کی دیا، نوجوان جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا، خلیفہ معتصم باللہ نے امام احمد بن حنبل نو جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا، آپ نو جڑیاں بیڑیاں پہنائیاں گئیاں، او بیڑیاں دا وزن آپ دے جسم نالوں بھی زیادہ سی، پر بابا انہاں بیڑیاں نو کدیاں تے چک کے لئی جاندا ہے۔ کوڑے مارن والے نو حکم ہویا کوڑا مار، انہیں پہلا کوڑا ماریا، امام احمد بن حنبل دی آواز آئی، فرمایا اللہ اکبر، انہیں دوسرا کوڑا ماریا، فرمایا سبحان اللہ، انہیں تیسرا کوڑا ماریا، فرمایا قرآن کلام اللہ۔ نوجوانوں کوڑے ماری جاندے نے، بابا نعرے لگائی جاندا ہے، انہیں کوڑے مارے انہیں کوڑے مارے۔ امام احمد بن حنبل فرما دے میں انج لگیا کہ میں میرا دماغی توازن بگڑ جائے گا، میں پاگل ہو جاواں گا۔ فرما دے فکراں مینوں لگ گئیاں کدھر دماغ بگڑ جاوے، نہ کدھر قرآن دے کلام الہی ہو تو مکر نہ جاواں۔ فرما دے ماں کھوڑے کھا کھا بے ہوش ہو گیا، مینوں لگیا میں مر گیا۔ فرما دے 3 دن دے بعد ہوش آئی، حکیم نے جسم دا گوشت کٹیا، مردہ گوشت کٹیا۔ بابا جی جڑے ویلے ٹھیک ہو گئے، نوجوان دوبارہ جیل چ ڈکیا گیا۔ ایک بندہ آ کے کہنے لگا نہیں مارا کھاندے ہو، قرآن پیچھے نہیں مارا کھائی جاندے ہو، کوئی انج دا جملہ بول دیو جان چھٹ جاوے، اللہ دی بارگاہ دے مجرم بھی نہیں بنو گے۔ فرمایا ایک باری جیل دی کھڑکی جو باہر ویکھ، انہیں کھڑکی جو باہر ویکھیا، لکھاں لوگ قلم دباؤ لے کے بیٹھے ہوئے نہیں۔ فرمایا میں مکر گیا، سارے مکر جانے۔ نوجوانوں بابا کوڑے کھاندا رہا، پر مقام کی ملے جب امام احمد بن حنبل دا وصال ہویا، کسے خواب وچ ویکھ کے پوچھیا کی بنیا؟ فرمایا اللہ نے عرش دے نیچے کرسی بٹھا کے مینوں بٹھایا۔ فرمایا فرشتے آؤ، انہیں میرے قرآن لی بڑیاں ماراں کھدیاں نے، قیامت تک دے تے ہیرے تے جواہر نچھاور کر دے رہو۔ پوچھیا ملیا انعام کی ہے؟ فرمایا اللہ نے فرمایا تیرے چہرے تے میری قرآن دی وجہ تو کوڑے وجہ نے، اج میں تیرے سامنے اپنا چہرہ کر دینا، ویکھی جا قرآن پڑھی۔
آیا تم گرامی قدر بسم اللہ جی واہ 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 یہ انہاں دی طرف اعلان ہے بھائی ہیں ایسے ایسے رسول اللہ دے عاشق بھی موجود ہیں وہ کہتے ہیں میں 50 لاکھ انعام دے دے مانگا جڑا وہ سر اتار کے لے آوے یا زندہ گرفتار کر کے لے آوے ہون بولو سبحان اللہ میں آکھیا سی نا تقریر دے آغاز ہے کہ ساڑھا 6 سال دا بچہ بھی محافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی محافظ قرآن ہے اسی سارے محافظ قرآن پچھلیاں امتان دے نبی اپنی کتابہ دے حافظ ہوندے سن تھے نکے نکے بچے حافظ قرآن نکے نکے بچے حافظ قرآن کون قرآن مٹاوے گا کون مٹا سکتا ہے وہ آپ ہی مٹ گئے جڑے قرآن تے صاحب قرآن مٹانے ودی کوششاں کر دے رہے 15 صدیاں بدر گزر گئیاں آج بھی قرآن دی کو ایک آیت دی مثل لے کے نہ آ سکیا گرامی قدر حضرات انشاءاللہ نماز جمعہ تو فوری بعد اسی تقدس قرآن ریلی اپنے جامعہ مدرسہ لسانیہ انوار القرآن تو لے کے اگو کی موڑ تک جامع گے اور اپنا احتجاج بھی ریکارڈ کراما گے تے قرآن مجید نال اپنی محبت دا ثبوت بھی دیواں گے جنہیں ریلی چ میرے نال جانا ہاتھ کھڑا کرے بولا سارے دی لوڑ نہیں او دی جنہیں واقعی جانا ہے جاؤ گے نا بھائی سارے قرآن مجید دی عظمت دی خاطر تو سارے نے انشاءاللہ نماز جمعہ تو فوراً بعد اسی مدرسہ لسانیہ انوار القرآن اپنے جامعہ تو اگو کی موڑ تک چلیں گے اللہ تعالیٰ سانو قرآن مجید دی حفاظت دی ہمیشہ توفیق عطا فرمائے ان الظالمہ دے ظلم تو اللہ کریم سلام نو تے صاحبان سلام نو محفوظ فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد تکبیر قرآن زندہ باد عظمت قرآن زندہ باد سیدی مرشدی یا نبی یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی زندہ باد زندہ باد عظمت قرآن زندہ باد زندہ باد یا نبی یا نبی غلام ہے رسول کے غلام ہے غلامی رسول میں موت بھی قبول ہے جو ہونا عشق مصطفیٰ تو زندگی فضول ہے سیدی مرشدی یا نبی سیدی مرشدی یا نبی لبیک لبیک لبیک